لہذا تساں وی ذرا سوچ سمجھ کے چلو بل الذین کفروا فی تکذیب ولن کافرت مشرکین دے متعلق اللہ نے گل چ سمجھائیے کہ اے شک تے شبے دے اندر کوئی نہیں معاذ اللہ کہ انہاں نوں حالی مسئلہ سمجھنا پیا ہوندا ہوئے نا بلکہ گل اصل کیا ہے بل الذین کفروا فی تکذیب اے اصل دے اندر قرآن پاک دی نری تکذیب دے اندر لگے ہوئے ہیں بس دوئی گل کوئی نہیں انہاں نوں شک تے شبہ کوئی نہیں بس قرآن دا انکار کیتی آندے قرآن دی تکذیب کیتی آندے تے جیڑا قرآن دی تکذیب کریندا اندا ہوئے کیا اس نوں سزا نہ دے سا میں اللہ انہوں سزا نہ مل سی کیا ضرور انہوں سزا دیونی ہے اللہ فرماندے ہیں اس واسطے سن لو واللہ من ورائہم محیط توجہ ہے آخری گال واللہ من ورائہم محیط ابتدا سورت نو ویکھو انتہا سورت نو ویکھو ربط مکمل ہو جائے ابتدا دے اندر فرمایا والسماء ذات البروج قسم چاہیے اللہ نے کہ قسم اللہ نو برجاں والے آسمان دی تے اتھے گل تانوں دس چکا یہ ذہن دے اندر ہوئے کہ یعنی اے اللہ نے سمجھایا ہے والسماء ذات البروج جویں برجاں آسمان اس کائنات دے اتے اساں اتے تواڈے اتے چھت بنا کے کھڑا کر دیتا ہے اے آسمان جویں کائنات نو اپنے احاطے دے اندر گھدی کھڑا ہے کوئی بھی فرد ایسا کوئی نہیں کہ جڑا آکھے میں آسمان دے سائے تے چھت کولوں باہر رہندا کوئی ہے ایسا جویں اے محیط تو کو اپنے احاطے دے اندر دائرے دے اندر رکھی کھلائے آسمان اللہ فرماندے انہیں 14 طبق دی کائنات دا ذرہ ذرہ بھی میں اللہ پاک دے احاطے دے اندر ہے میری گرفت دے اندر ہے ادو نکل کوئی سگنا کوئی نہیں اتھے اوہ گل کیتی ہے اللہ نے واللہ من ورائہم محیط او لوگو او کائنات والے ہو تساں ساریاں دے پیچھے پیچھے میں اللہ دی قدرت دا احاطہ ہے محیط وچے بندو وچے بندو وچے ہاؤ پہ کوئی بھجن والا کوئی نہیں میرے احاطے تو نکل سگن والا تو اور کوئی نہیں واللہ من ورائہم محیط تے جیڑا اے قرآن نو جھٹلیندے کھڑے مار کا میں تانوں دساں بل ہوا قرآن مجید فی لوح محفوظ اے کوئی عام کتاب تا کوئی نہیں کہ ایویں مرضی آوے تا تکذیب کر دیو مرضی آوے تا جھٹلا دیو مرضی پوے تا مان لاؤ مرضی پوے تا جیڑا حصہ چا منو مرضی پوے تا جیڑی گل نہ منو جتھو منو جتھو نہ منو تکذیب کرو انکار کرو اے کوئی ایویں عام کا بندے دی گل تے کلام تا کوئی نہیں بلکہ میرا محمد رسول اللہ جیڑا کوئی گھن کے آیا ہے اے کیا ہے بل ہوا قرآن مجید اے تو قرآن مجید ہے اے قرآن کیا ہے قرآن مجید ہے قرآن بڑیاں عزتاں والا ہے بڑیاں بزرگیاں والا ہے قرآن مجید بڑی عزت والا قرآن ہے جڑا سا دیتا ہے بل ہوا قرآن
مجید، یعنی مطلب تکذیب تے انکار کرن والیاں دی اپنی حماقت تے بے وقوفی ہے۔ قرآن دے اندر تے کوئی ریب نہیں، قرآن دے اندر تے کوئی شک نہیں، قرآن دے اندر تے کوئی کمزوری نہیں، قرآن دے اندر تے کوئی ریب تے تردد نہیں، بلکہ اے قرآن تا بل ہوا قرآن مجید، اے تا اچا قرآن ہے، اچی عظمت والا قرآن ہے، اچی شان والا کلام ہے، کیونکہ فی لوح محفوظ اے لکھیا ہویا ہے، تا اتے لوح محفوظ دے اندر لکھیا ہویا ہے، فی لوح محفوظ، اے محفوظ ہے، لو دے اندر بھی قرآن محفوظ ہے، اتے بھی محفوظ ہے، تے اتھے بھی قرآن مشرک دے ہر قسم دے وار تو اللہ نے محفوظ رکھیا ہے۔ اللہ نے آپ جو اعلان کر دیتا کہ نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، قرآن نو تلے نازل بھی اساں کیتا ہے تے دی حفاظت دا ذمہ بھی اساں چاہیا ہے، لہذا خیال کرا ہے بل ہوا قرآن مجید فی لوح محفوظ۔ سورہ بروج مکمل ہو گئی الحمدللہ۔ تو دعا ہے کہ اللہ تعالی قرآن و سنت دے اتے میں کو تو کو صحیح عمل دی توفیق دے وے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔